غلام نبی دے مجاہد مسجد اقصی دی حفاظت کرن والے چھوٹے چھوٹے بچے بمباں کے رکھ کے شہید کر رہے نے ترائے ترائے سو جنازہ پہ نکلے دے قوم ایڈی بغیرت ہو گئی او دے قبلہ اول تے حملہ ہویا اے بھارت تے پاکستان دے میچ دا انتظار کر رہے نے جڑا ہالے ایک چرچ سڑیا اتو لے کے جرنل بھی آیا چیف جسٹس بھی آیا وزیر اعلیٰ بھی آیا وزیر اعظم بھی آیا کوئٹہ 70 مسلمان مصطفیٰ دے میلاد دا نعرہ لودیاں شہید ہو گئے کسی گندی نسل دے نو خیال نہ آیا بیانی دے چھڑیے ایڈا ہلکا ایڈا سستا مسلمانہ دا خون نہیں جے تسی غیرت کھا جاؤ کتر تک آکھنا جے کسے نہ کو جنایا کو اوتے چرچ چھڑیا مسلمانہ دیاں دے بردے چاک کیتے گئے گرفتاریاں کیتیاں گئیاں چرچ اوتے سڑیا جلال پور دے ٹی ایل پی دے بندے سائیاں تھانے ساتھ کے آکھیا سی کچھ نہ کریا جے خیر ہوئے عیسائیت نو خطرہ ہے ہندوان نو خطرہ ہے اوتھے 70 مسلمان یک دم شہید ہویا ہے کسے کوئی خبر ہی نہ چاڑی نہ کالم آیا نہ ٹی وی تے گل ہوئی نہ دکان تے گل ہوئی نہ بیٹھک تے گل ہوئی ایدہ مطلب ہے عیسائیاں دے کتے نو وٹا لگ جاوے مسلمان پھڑیا جاندہ ہے مسلمان کو سجاوے اینا نو کاکھ نہیں ہوندہ تے جڑا مصطفیٰ دے دین نال ٹکرا جاوے میں سادہ جی مثال دینا جنہ 70 بندے شہید کیتے خود اندازہ لا لین کی انجام ہونا ہے ایو سال ایو ربیع الاول پچھلے سال حویلیاں دے مقام تے چند نوجوان نبی دا نعرہ مار دیا ہویا شہید ہوئے جنہ میلاد آلیاں تے گولیاں چلائیاں ککھ نہیں رہا محمد غلام آج بھی کہہ رہے نے تاجدار ختم نبوت وہ جتھے ترائے شہید ہو جان اونا دا ککھ نہیں رہندا جتھے 70 شہید ہو گئے عیسائیاں دے پیر چٹ کے کی لبنا جے لکھ لعنت اس قرضے تے جڑا 20 کروڑ ڈالر اس وجہ تو لیاندا جے قادیانیاں دی حفاظت کران گے خبردار قادیانیاں نو پروٹوکول اودو ملے گا جدو لپے کالا ایک بندہ بھی نہ رہا اجے تے لپے کالے سارے موجود نے اجے تے حضور دے سارے غلام موجود نے اجے تے محمد عربی دا کلمہ پڑھن والے سارے موجود نے اللہ دا واسطہ انو اختلاف نہ سمجھو اپنے پیرا نو چھجوڑو تے ہاتھ چمدیاں پوچھو کیا تیرا بھی پرچے چنا آیا ہے آج پیچھے لسٹا بڑیاں نے حافظ آباد دیاں میں لسٹا بڑیاں فوراً فون آیا فیضان الحسن تیرا فور شڈول آن ہونا ہے حسن شیر تیرا فور شڈول آن ہونا ہے فوراً فون آیا ساڑھے ضلع سکوٹی انچارج نو باپنا پتا تے سارے چھوڑا دنا دیس دے شیخ پورے دیاں لسٹاں جاری ہو گئیاں او تو آڈر آیا قادیانیاں دی حفاظت کرو تے ملک پاکستان دی نگران حکومت میرے پتراؤں ترائے مہینے بعد تو انو پچھڑیں کسے نہیں 50 سال آلے نہیں رہے اب اور ہوں گے جنہیں ڈبو دیا تو نے کبھی ہماری راہ میں آنا پور بن کر وہ تو آڈر آیا قادیانیاں دی حفاظت کرو اے دو لسٹاں جاری ہو گئیاں توجہ میرے اللہ اے دو لسٹاں جاری ہو گئیاں لبیک گالیاں نو پھاڑ لو قرآن چاہ کے پیانا اندہ مطلب ہے اگر کفر ڈر دے صرف لبیک گالیاں تو ڈر دے پیر تے ہور بھی بڑھیا ہے کسے علنے نے خط گلیا خبردار قادیانیاں دے خلاف نہ بولے خطیب ہور بھی بڑھیا ہے کدائیں فون نہیں آیا خبردار قادیانیاں دے خلاف نہ بولے اندھے کیڑا دین بیان پہ ہوتا ہے ہمارے پیر اتنی خوبصورت بیان کرتے ہیں سارے بندے کہتے ہیں واہ واہ میں کہ علی دا فتوہ ہے اندھے تو وڈا منافق کوئی نہیں بابا جی آندے آئے گل ایج دی کرو اگلے دا تھو کیوں نہ نکل جائے